تاڑیاں دی گونج دے وچ تشریف لے آندے، کسے تعارف دے محتاج نہیں، جنہاں کہ تھوڑے دیہاڑیاں دے وچ میڈیا تے راج کیتا، پورے ایشیا دے وچ کیتا۔ ہزاراں شاگرداں دے استاد، میرے بڑے بھائی جناب ناصر علی تائب مرحوم دے بڑے بیٹے، کسے تعارف دے محتاج نہیں، جتنی تعریف کریوے اتنی تھوڑی ہے۔ میں اناؤنس کریساں، تساں سوہنے سوہنے ہتھاں نال تاڑیاں مارنیاں۔ مہمان ہوون دا ثبوت دیونا جناب اسد علی تائب صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار دوستو، میری طرفوں محبتاں بھریا سلام اور اس دعا دے نال کہ کریم اللہ تہانوں کسے وی ان چتی توں محفوظ رکھے۔ اور خوشی اس گل دی ہے کہ میرے والد دے بہت ہی پیارے ساتھی اور جنہاں لمی عمر انہاں دے نال گزاری ہے، مہر وسیم صاحب نال ملاقات ہو گئی، ساڈے آون دا مقصد پورا ہو گیا۔ مختصر جیہی حاضری جی کہ جینوں پال لیاندا ہے سین میری، پورے اسد 18 سال اے۔ مہربانی چاچو۔ کہ جینوں پال لیاندا ہے سین میری، پورے اسد 18 سال اے۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت مڑ کسدیاں برچھیاں نال اے۔ ہتھیں اپنے تحت الحنک ولائی اس، میری سین دا صبر کمال اے۔ جیہدا خاک شفا بن خون گیا، او پیر حسین دا لال اے۔ دوبارہ حکم ہے مہر وسیم ہوراں دا کہ جینوں پال لیاندا ہے سین میری، پورے اسد 18 سال اے۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت مڑ کسدیاں برچھیاں نال اے۔ ہتھیں اپنے تحت الحنک ولائی اس، میری سین دا صبر کمال اے۔ جیہدا خاک شفا بن خون گیا، او پیر حسین دا لال اے۔ اسے ضمن چ ہور شعر، عبادت ہو ویسی کہ لٹ پے گئی شام نوں خیمیاں وچ تے لیا شمر اے ظلم کما اے۔ کیہڑا؟ پہلے کھوہ کے لال علی دے نوں کیتی مڑ پامال ردا اے۔ اور بھا لا بیمار دے خیمے نوں گیا مڑ مڑ لفظ الا اے۔ کیہڑا؟ جیہدا اسد مان کریندے ہائے، تہاڈا کتھ عباس بھرا اے۔ مہربانی استاد جی۔ سپیشل شعر تہاڈے قدماں تے، معاشرہ وی ہے اور مقطعے تے نظر رکھیا ہے کہ ندیم صاحب، کہ ہن ازل توں سک اے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ مہربانی آفتاب بھائی۔ ہن ازل توں سک اے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ نکے جھاڑ وی اسد سڑ سک گئے، سدھراں دیاں سکیاں بھوئیں تے۔ اور پھل باغ دے مالی ترنڈ چھوڑے، کراں شکوہ کیوں خوشبوئیں تے۔ نہیں ڈھیندے حق حقداراں نوں، اتھے باٹ ونڈیندے روئیں تے۔ مہربانی جی، دوبارہ جی، ضرور تہاڈے قدماں تے۔ کہ ہن ازل توں سک اے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ نکے جھاڑ وی اسد سڑ سک گئے، سدھراں دیاں سکیاں بھوئیں تے۔ مخمور صاحب، کہ پھل باغ دے مالی ترنڈ چھوڑے، کراں شکوہ کیوں خوشبوئیں تے۔ نہیں ڈھیندے حق حقداراں نوں، اتھے باٹ ونڈیندے روئیں تے۔ نواں شعر، اعجاز بھائی، تہاڈے قدماں تے، میرے کن تاں میرے والد دی ادبی پگ ہو اور ساڈے کن تائب وی ہو۔ کہ جیہڑے بشر دے کان خدا دی سونہہ، سدھراں نوں گالی رکھیا ہے۔ جیہڑے بشر دے کان خدا دی سونہہ، سدھراں نوں گالی رکھیا ہے۔ اسے بشر ہجر دے سیک اتے ساری عمر ابالی رکھیا ہے۔ ساری عمر ابالی رکھیا ہے۔ جیندے سکھاں نوں اپنا سکھ جاتا ہے تے جیندے دکھاں نوں جالی رکھیا ہے، اسے بھور وی اسد حیا نہیں کیتا، جینوں بخت اچ بھالی رکھیا۔ مہربانی۔ اور سر صدقہ ہوندا اے سجناں دا، ہن لوڑ تاں وار چھڑی وے۔ سر صدقہ ہوندا اے سجناں دا، ہن لوڑ تاں وار چھڑی وے۔ ڈنگ اوکھے ویکھ کے غربت وچ بھکھا کتن نہ یار چھڑی وے۔ دیوے رب توفیق تاں بھنوراں وچ مڑ گڑ دا تار چھڑی وے۔ ہووے قائم مثال زمانے تے، چنگی اسد گزار چھڑی وے۔ اور سپیشل شعر مدثر بھائی اور اجمل بھائی اور عقیدتاً والد صاحب نوں مخاطب ہاں، لیکن تہاڈی جھولی چ رکھدا پیاں کہ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سماں آلے۔ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سماں آلے۔ میں کی کرنا اے؟ تیری سنت سمجھ کے کردا رہساں اے رسم ادا ہر حال اے۔ اور تیرے ناں دے نال سنجان جو ہوئی، دیسی تیاں دی ملک مثال اے۔ باہیں ہین تاں سہی، پر انج لگدا اے جویں کہیں نہیں موڈھیاں نال۔ مہربانی۔ اور اس بعد کہ اللہ حافظ میریاں سدھراں دا، جداں چھوڑ جو گئے بھائیوال۔ اللہ حافظ میریاں سدھراں دا، جداں چھوڑ جو گئے بھائیوال اے۔ انہاں نال تاں پئی آ ٹھاٹھ دی نبھدی، جیہڑے ہن ہمیشہ نال اے۔ نارا صاحب، کہ جیہڑے اسد جہان دی رونق رہے، تے جیندی دیندا اے ملک مثال اے۔ او کدے کوئی کھڑے ہوئے ہیرے لبھنن تے کتھوں لبھنن قیمتی لعل اے۔ اور آخری شعر میرا تہاڈے قدماں تے، مخاطب ہاں والد صاحب نوں، کہ ودا روح سدھراندا اے جھب جھبا، او میرے وسدے شہر دے سائیاں۔ ودا روح سدھراندا اے جھب جھبا، میرے وسدے شہر دے سائیاں۔ تیرے آیاں ڈنگ پرتی ویسن میری اجڑی تھار دے سائیاں۔ اور ہن ڈھونڈیاں اسد نوں لبھدا نوں، میری کھنڈ گئی وار دے سائیاں۔ مینوں اگلے پارے چھوڑ گیو، میرے پچھلے پار دے سائیاں۔ اور لازم ہے کہ والد صاحب دی شاعری نوں اپنے جیندیاں زندہ رکھیے۔ دو شعر انہاں دے، انہاں دا شعر ہے کہ ڈھاہ پون نصیب وچ لکھیا ہا، ڈھڈوں میں کوئی ڈھو کے ڈھٹھاں۔ کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھلو کے ڈھٹھاں۔ اور دھکا دتا تخت توں ہمرازاں، ارمان توں رو کے ڈھٹھاں۔ میں تائب زمین تے نہیں ہویا، اتوں کڑکو چھو کے ڈھٹھاں۔ اور شادی دی ایہہ مہندی والی رات ہے نا جی۔ مہربانی جی، سپیشل شعر تہاڈے کہانی ہن اور تہاڈے ہی ہن جی۔ کہ ڈھاہ پون نصیب وچ لکھیا ہا، ڈھڈوں میں کوئی ڈھو کے ڈھٹھاں، کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھلو کے ڈھٹھاں۔ اور دھکا دتا ہے تخت توں ہمرازاں، ارمان توں رو کے ڈھٹھاں۔ میں تائب زمین تے نہیں ہویا، اتوں کڑکو چو کے ڈھٹھاں۔ اور مہندی والی رات ہے کہ ہئی رات صدیں دی 14ویں دی، آ سگن کرا کے ہٹ ونج۔ ہئی رات صدیں دی 14ویں دی، آ سگن کرا کے ہٹ ونج۔ لوئی بیٹھی آں مہندی تلیاں تے، آ تائب لوا کے ہٹ ونج۔ اور لاگ اچ کی دیونا ہے؟ تیرے لاگ اچ زندگی دیونی ہے، ایہہ آس پجا کے ہٹ ونج۔ کتھے موئی حسرت دی قبر بنائیں، اوہ تھار وکھا کے ہٹ ونج۔ اور مک مٹ گئیاں تیریاں تانگھاں۔ سرفراز بھائی، مک مٹ گئیاں تیریاں تانگھاں، لہہ لوہ گئے ہن ہڈکے تیرے۔ تھک اٹھ پئیاں روندیاں اکھیں، رل مل گئے ہن خاک اچ اتھرو۔ بن بن گئیاں سک دیاں قبراں، بن بن گئیاں سک دیاں قبراں، جھل جھل بیٹھا تائب مکانا۔ من من بیٹھا امر الہی، اج پیغام اخیرلا گھلیا ہے۔ کیہڑا؟ ہور کدئیں ونج دل ولچاویں، مینوں پرچاون توں نہ آویں۔ اور آخری شعر میرے نکے بھرا مظہر دا حکم ہے کہ توں پھٹنا ہا۔ آئی ہووݨا اکھیاں لال اے۔ انجے دھد جے دیس اچ دسنی آ تے ٹھڈے لگیاں نسنے بال اے۔ اور توں جدݨ دا ٹر ہویا ایں، میں انج کیتا اے بھائیوال اے۔ تیری قبر تے رکھ کے دل اپݨا لمب چھوڑیا گارے نال۔ کہ وت پھر کے لہہ گیا اج دا دینہہ، تے وت لیکھ دی رات ہو گئی اے۔ وت پھر کے لہہ گیا اج دا دینہہ، تے وت لیکھ دی رات ہو گئی اے۔ وت اک چک ہوئی اے سجݨ تے میری، تے وت بند ملاقات ہو گئی اے۔ انج تلکݨ ہوئی اے ہنجواں دی، رنج سجݨ دی ذات ہو گئی اے۔ اج تائب نہیں دسیا، انج لگدا جیویں سنج کائنات ہو گئی اے۔ اور آخری بولی کہ تینوں سدیاں ای سد نہیں دیوݨا، تینوں سدیاں ای سد نہیں دیوݨا، میں انج اکھیں نوٹ لینی اے۔ مہربانی۔